Subscribe now and press the bell icon. Never miss an update. سوز و گداز کے مالک جناب محترم الحاج محمد رمضان قمر سیالوی صاحب۔ ورفعنا لک ذکرک، صدق اللہ العظیم۔ درود پاک پڑھو، بس ایویں ہلدیاں جلدیاں سرکار دی بارگاہ چ محبت نال الصلوٰۃ والسلام۔ حضور اجازت ہے۔ صلی اللہ علیک یا رسول اللہ۔ وسلم علیک یا حبیب اللہ۔ سارے پڑھو صلی اللہ۔ اس طرح مطلب کہ جس طرح محفل ہن شروع ہو رہی ہے، صلی اللہ علیک یا رسول اللہ۔ وسلم علیک یا حبیب اللہ۔ نوجوان حضرات، میں تہاڈے نذر شعر کر رہا، سماعت فرمانا۔ اہل ذوق لوگ، اس انجمن میں، اس انجمن میں، اس انجمن میں ذکر رسالت مآب ہے، اس انجمن ذکر رسالت مآب ہے۔ اس انجمن میں سانس بھی لینا ثواب ہے۔ اس انجمن میں سانس بھی لینا ثواب ہے۔ ختم رسل حامل ام الکتاب ہے۔ ختم رسل حامل ام الکتاب ہے۔ ارے سلام، سلام اس پر کہ جس کا پسینہ گلاب ہے۔ سلام، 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 سلام یا رسول اللہ۔ سلام، سلام، سلام اس پر کہ جس کا پسینہ گلاب ہے، جس کا پسینہ گلاب ہے۔ سبحان اللہ تسی آپے بولنا ہے، میں بار بار تہانوں نہیں آکھنا۔ اگر دل چ گل اچھی لگے تے پھر سبحان اللہ آن دینی، ماشاءاللہ، روکنی نہیں۔ سوہنے دی گل بات نہ مکے، آقا دی گل بات نہ مکے، سوہنے دی، سوہنے دی، سوہنے دی، سوہنے دی، سوہنے دی گل بات نہ مکے، اوئے گلاں کردیاں رات نہ مکے، گلاں، گلاں، گلاں کردیاں رات نہ مکے۔ اگلی گل بھائی۔ سجدے، سجدے، سجدے پئے پئے تینوں ویکھاں۔ رکعت نہ مکے سجدے پئے پئے، پئے پئے، اوئے سجدے پئے پئے۔ تینوں ویکھاں مڑ ساری ساری، او ساری عمر رکعت نہ مکے۔ شروع ہون نہ دیویں ہنجواں نوں، شروع ہون نہ، نہ ہون دیویں، شروع ہون نہ دیویں ہنجواں نوں۔ اس مینہ نے تھمنا ای کوئی۔ توجہ رکھو جی، توجہ رکھو۔ لنگر کداں نہیں جاندے انشاءاللہ جی، الحمدللہ۔ ماشاءاللہ، دانشور لوگ تشریف فرما او تے تہاڈے اندر شعر کرنا تے فیر اگر اچھا شعر لگے تے فیر داد ماشاءاللہ سبحان اللہ دے انداز چ آنی چاہیدی۔ اک محفل دا حسن ہے، سبحان اللہ۔ شروع ہون نہ دیویں ہنجواں نوں، شروع ہون نہ دیویں، شروع ہون نہ، نہ، نہ دیویں ہنجواں نوں۔ اس مینہ نے تھمنا ای کوئی نہیں۔ او دسیں درد نہ کہیں بے دردے نوں، بے درد نے کمبنا ای کوئی نہیں۔ او دسیں درد نہ کہیں بے دردے نوں، بے درد نے کمبنا ای کوئی نہیں۔ اگلی گل، لگی ہاک عشق دی جاگ جنوں، اوہنے اک پل سمنا ای کوئی نہیں۔ کسے مائی نے، او کسے مائی نے آمنہ تیرے ورگا، او سوہنا لال تے جمنا ای کوئی نہیں۔ کسے مائی نے، کسے مائی نے آمنہ تیرے ورگا، او سوہنا لال تے جمنا ای کوئی نہیں، سوہنا لال تے جمنا ای کوئی نہیں۔ اور علامہ صاحب، سانوں مل گئی اے چوکھٹ زہرا دی، سانوں، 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 سانوں مل گئی اے چوکھٹ زہرا دی، منظور دعا ہو گئی، منظور دعا ہو گئی۔ سانوں مل گئی اے چوکھٹ زہرا دی، منظور دعا ہو گئی۔ جہیں چھڈیا اے او در پنج تن دا، اوہدی نسل تباہ ہو گئی اے۔ او جیں چھڈیا اے در پنج تن، پنج تن، پنج تن، پنج تن، پنج تن، پنج تن، پنج تن۔ جیں چھڈیا اے در پنج تن دا، اوہدی نسل تباہ ہو گئی۔ اگلی گل توجہ دے نال بھائی، نوجوان حضرات جیہڑے پچھے بیٹھے ہو۔ سانوں مل گیا اے ہن نجف دا شاہ، ساڈی نجف نوں راہ ہو گئی اے۔ ساتھ سبقت حسن دے نانے دی، او بہوں خاص نگاہ ہو گئی اے۔ او ساتھ سبقت حسن دے نانے دی، بہوں خاص نگاہ ہو گئی اے۔ آخری رباعی تے فیر انشاءاللہ میں چند کلام دی حاضری۔ تعظیم کیتے مخدوماں دی، وچ محشر دے اعلان ہوسی۔ تعظیم کیتے مخدوماں دی، وچ محشر دے اعلان ہوسی۔ اج ویکھ لو، اج ویکھ لو عظمت سیدہ دی، میرے مالک دا فرمان ہوسی۔ اج ویکھ لو عظمت سیدہ دی، میرے مالک دا فرمان ہوسی۔ کل نبیاں تے کل امتاں دا ایندا بابا خود نگران ہوسی، جیہڑا سبقت عزت بتول دی کرسی، او جنت دا مہمان ہوسی۔ جیہڑا، جیہڑا سبقت عزت بتول دی کرسی، او جنت دا مہمان ہوسی۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ۔ سارے بولو، صلوا علیہ وآلہ۔ میں سرکار دے حسن دی بات کرنی ہے۔